حضور غوث پاک سید عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ، آپ دی ایہہ خوبی اے کہ آپ نے دشمنانِ صحابہ دا تعاقب فرمایا اے۔ سید عبدالقادر جیلانی صحیح العقیدہ سچے سچے سنی سید دا ناں اے۔ اور بد مذہباں نوں ایہہ عادت ہوندی اے، ایس جدید دور وچ وی کتاباں چھپ رہیاں نیں اس موضوع تے کہ غوث پاک سید نہیں۔ اس دی وجہ کہ غوث پاک سرکار نے بد مذہباں دا رد بڑی شدت نال فرمایا اے۔ تو جدوں ہور کوئی واہ نہ لگے، پر بندے آکھ چھڈدے نیں سید ہی نہیں۔ سو ایہہ عادت ہر دور دیاں بندیاں چ رہی اے کہ جدوں دلیل نال مقابلہ نہ کر سکن تے فیر آہندے نیں فلاں آدمی سید ہی نہیں اے۔ یاد رکھیے، سید ہونا ایہہ نفع ہی اوہنوں دیندا اے جدوں اوہدا عقیدہ صحیح ہووے۔ سید ہونا اونی دیر تک نافع ہی نہیں ہوندا جنی دیر تک عقیدہ صحیح نہ ہووے۔ سید ساڈے اتے اس گل دا رعب تے پیندے نیں، بس ساڈا ادب کرو، ادب کرو، ساڈا ادب کرو، تے اسی اگوں آہنے آں کراؤ۔ او سیداں، او ساڈے کولوں ادب کراؤ۔ آکھے کیویں؟ میں آکھیا، ایہہ کیں آکھیا ادب کرو؟ آکھے دین آکھیا۔ تے میں آکھیا، دین والے بنو تے ادب کرا لو۔ کوئی سمجھ آئی اے گل دی کہ کوئی نہ؟ دین آہندا اے سیداں دا ادب کرو، میں آکھیا جی کرنے آں۔ لیکن جے دین آہندا اے نا بھئی سیداں دا ادب کرو، تے دین ایہہ وی آہندا اے بھئی انہاں دا کریا جے جیہڑے سید رہ گئے ہون۔ ہر بد مذہب دا تے ادب شریعت نہیں نا کہہ سکدی۔ ایہہ نہیں تسی سنیا کہ لا تقولوا للمنافق سید؟ جیہڑا بد مذہب تے بد عقیدہ ہو جائے، اوہ سید کتھوں رہ گیا، اوہدا ادب کریے اسی؟ جیہڑا آکھے نا بس سیداں ساڈا ادب کرو، تے تسی آکھیا کرو جی اسی حضور دے امتی ہاں، ساڈے کولوں ادب کرا لو۔ تسی اوہ اک واری آکھن تے تسی اگوں دو واری آکھیا کرو، رب دا ناں اے، کرا لو، اسی کرن نوں تیار ہاں۔ انہاں آکھنا اے، اس گل دا کی مطلب اے؟ تے تساں آکھنا اے بھئی تہاڈا ادب کتھے لکھیا اے؟ انہاں آکھنا اے قرآن وچ لکھیا اے۔ ویسے انہاں انج شاید نہیں آکھنا، کیونکہ قرآن وچ سیداں دا ادب کڈھن واسطے وی تے سید مہر علی جتنا علم چاہیدا اے نا۔ پیر سید مہر علی شاہ صاحب نوں کسے پچھیا کہ سیداں دا ادب کرنا چاہیدا اے، انہاں نال محبت کرنی چاہیدی اے، ایہہ کیہڑی آیت وچ لکھیا اے؟ تو آپ نے فرمایا، قل ان کان للرحمن ولد انا اول العابدین۔ اس آیت وچ لکھیا اے۔ کیسے؟ فرمایا، حضور نے فرمایا اے، اللہ دا قرآن اے کہ محبوب فرما دیو، اگر اللہ کا بیٹا ہوتا، ان کان للرحمن ولد انا اول العابدین، اللہ لائق عبادت اے، اگر اوہدا پتر ہوندا تے اس لائق عبادت ہونا سی۔ حضور لائق عشق و محبت نیں، حضور دی اولاد ہے تے اوہ لائق عشق و محبت ہے۔ آپ نوں سمجھ آئی؟ ایہہ استدلال اے سید مہر علی شاہ جی ہوراں دا۔ تو سادات دا ادب کراں گے، لیکن سیداں دی خدمت وچ اینی گزارش تے اسی وی کر سکنے ہاں۔ پر رہو اسے تھاں تے ہی جیہڑا تہاڈے وڈکیاں راہ متعین کیتا اے۔ انج نہیں ہونا آنڈے کدائیں تے کڑ کڑ کدائیں، انج نہیں ہونا۔ راہنا اک تھاں تے پونا اے۔ سنی تسی رہ رہے او، نماز پڑھو نہ پڑھو، تسی جانو تے تہاڈا رب جانے۔ سید سمجھ کے اسی تہاڈا ادب نہ کریے تے مڑ سانوں سنی نہ آکھیا جائے۔ نماز جانے تے اللہ جانے، اوہ تہاڈا تے تہاڈے رب دا معاملہ اے۔ عقیدے تے صحیح ہووو گے تے اسی سید حضور دی آل سمجھ کے تہاڈیاں جوڑیاں نوں وی سلوٹ ماردے رہواں گے۔ تے جے ہو جاؤ بد عقیدہ تے ہوا وچ وی اڈو تے اڈدے رہو، اسی جہازاں نہیں مننا۔ کوئی سمجھ آئی اے گل دی بھائی جی کہ نہیں آئی؟ ہاں، مناں گے، لیکن منوا لو۔ جیہڑا لہٰذا تہانوں آکھے نا بھائی عزت کریا کرو اے سیداں دی، اوہنوں ہتھ بنھ کے ہولی جیہا آکھیا کرو، جی کروا لو بادشاہ، اسی تے تیار بیٹھے ہاں۔ کرن واسطے تیار ہاں جناب، کروائے سہی۔ ہم تو مائل بہ کرم ہیں، کوئی سائل ہی نہیں۔ کوئی کراوے تے اسی تے جناب تیار ہاں۔ آ ویہندے نو، اج اسی سارے اکٹھے ہوئے ہاں اک سید دی یاد وچ۔ ایہہ سید عبدالقادر جیلانی جیہڑے سید نیں، انہاں جیہڑی خصوصیت ہے نا کہ صدیاں بعد وی لوک انہاں نوں مندے نیں، اوہ خصوصیت ایہہ وے کہ سید عقیدے دا پورا پکا سی۔ اور آپ نے خود فرمایا اعلان، وَأَمَّا الْفِرْقَةُ النَّاجِيَةُ فَهِيَ أَهْلُ السُّنَّةِ وَالْجَمَاعَةِ۔ فرمایا، او ایمان والیو، غوث دے منن والیو، یاد رکھیا جے، غوث دی نظر وچ اگر کوئی نجات والی جماعت ہے تے اوہ اہل سنت و جماعت نیں۔ ایہہ سید عبدالقادر جیلانی دا فرمان آپ دی کتاب غنیۃ الطالبین وچ موجود ہے۔